السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ اے رمضان دا مہینہ او مہینہ جن دے اندر قرآن پاک نو نازل کیتا گیا، جو قرآن لوگاں دے واسطے ہدایت اور ان دے اندر حق و باطل دے درمیان فرق کرنے والیاں نشانیاں موجود نے۔ برادران اسلام، محترم سامعین، بزرگوں، دوستوں، معززات، مکرمات، میری ماؤں اور بہنوں، ہر مہینہ کسے نہ کسے وجہ تو کچھ نہ کچھ شان، کچھ نہ کچھ مقام و مرتبہ رکھ دائے، لیکن سارے مہینیاں تو زیادہ مقام، سارے مہینیاں تو زیادہ مرتبے والا، سارے مہینیاں تو افضل اور اعلیٰ رمضان دا مہینہ ہے۔ سوال پیدا ہوندہ ہے کہ اے بھی تے دوسرے مہینیاں طرح مہینہ ہے، جس طرح این دے ایام اس طرح باقی دن باقی مہینیاں دے ایام، جس طرح این دے لیل و نہار اسی طرح باقی مہینیاں دے بھی لیل و نہار، پھر افضل کیوں ہوئے، اعلیٰ کیوں ہوئے؟ ان دیاں کچھ خاص وجوہات نے جنہ دی وجہ تو اے مہینہ باقی مہینیاں تو افضل اعلیٰ مقام و مرتبے والا ہے، اور کئی وجوہات نے، کئی خصوصیات نے۔ آئیے میں چندے کو توڑے سامنے پیش کر کے اپنی بات نو اصل مضمون دی طرف لے جاواں۔ اندیاں افضل اور اعلیٰ ہون دیاں وجوہات دے وچوں ایک وجہ، ایک خاصیت، دوسرا پارہ سورہ بقرہ
اللہ پاک ارشاد فرماندے نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا لوگوں رمضان دا مہینہ جن دے اندر قرآن پاک نو نازل کیتا گیا جن دے اندر قرآن پاک نو اتاریا گیا حضرات اسی طرح پھر دوسرا مقام 30واں پارہ سورہ قدر ہے اللہ پاک ارشاد فرماندے نے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر اساں قرآن پاک نو قدر دی رات اندر نازل فرمایا لیلۃ القدر اندر نازل فرمایا انہیں تھے ایک سوال پیدا ہوندا ہے کہ قرآن پاک تے اینا دعا مقامہ چوتے اس بات دی وضاحت ہوندی ہے اے بات ثابت ہوندی ہے کہ قرآن پاک رمضان دی ایک رات شب قدر اندر نازل ہویا رمضان دی ایک رات جنوں قدر دے نام نال یاد کیتا جاندا ہے اس رات دے اندر نازل ہویا جبکہ قرآن پاک دا دوسرا مقام سورہ بنی اسرائیل دی تلاوت کریے 15واں پارہ سورہ بنی اسرائیل اوتھے اللہ پاک ارشاد فرماندے نے فرمایا وقرآنا فرقناہ لتقرأہ علی الناس علی مکث ونزلناہ تنزیلا ایتھے اللہ پاک ارشاد فرماندے نے اسا قرآن پاک نو جدا جدا کر کے تھوڑا تھوڑا کر کے آہستہ آہستہ کر کے نازل فرمایا ہن اے قرآن ہے او بھی قرآن دی آیت ہے اے بھی قرآن دی آیت ہے او کہہ رہی ہے کہ قرآن رمضان اندر نازل ہویا اے آیت کہہ رہی ہے کہ قرآن آہستہ آہستہ کر کے میرے پیغمبر الاسلام دی 23 سالہ نبوی زندگی اندر آہستہ آہستہ حسب ضرورت نازل ہویا حضرات ہن ان دی وضاحت چاہی دیئے ان دی وضاحت چاندے ہو تے مستدرک حاکم اٹھا لو اللہ پاک تے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما جنہاں نو مفسر قرآن دا لقب دیتا گیا ہے جناب عبداللہ فرماندے نے لوگوں سن لو انہاں آیتاں دا مطلب ہے کہ اللہ پاک نے قرآن پاک نو اللہ نے قرآن پاک نو شب قدر اندر رمضان دیا راتاں دے وچوں ایک رات لیلۃ القدر اندر نازل فرمایا کتے نازل فرمایا حضرت عبداللہ فرماندے نے 7ویں اسمان تو پہلے اسمان تے نازل فرمایا رمضان دے اندر اگلی پھر آیت دا مطلب ہے کہ نبی پاک علیہ السلام تے پہلے اسمان تو پھر آہستہ آہستہ تھوڑا تھوڑا کر کے میرے پیغمبر علیہ السلام تے اللہ پاک نے نازل فرما دیتا پتا چلیا کہ قرآن پاک پہلے 7ویں اسمان تو پہلے اسمان تے نازل ہویا تے رمضان دے اندر شب قدر دے اندر نازل ہویا اتھوں پھر آہستہ آہستہ پہلے اسمان تو پھر حسب ضرورت میرے پیغمبر تے نازل ہویا حضرات ہن ذرا اگلی حدیث بھی سماعت فرمانا سلسلہ احادیث صحیحہ اندر موجود ہے اللہ پاک تے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا امرتو فرمایا انزلت صحف ابراہیم اول لیلۃ من شہر رمضان سونے پیغمبر فرماندے نے لوگوں حضرت ابراہیم علیہ السلام تے جڑے صحیفے نازل ہوئے اے بھی رمضان دی پہلی رات اندر نازل ہوئے یعنی رمضان اندر نازل ہوئے وَأُنزِلَتِ التَّوْرَاتُ لِسِتٍ مَزَتْ مِن رمضان تورات نازل ہوئی تے رمضان اندر رمضان دے 6 دن گزرن تو بعد نازل ہوئی زبور اسی طرح انجیل نازل ہوئی رمضان دے 13 ایام گزرن تو بعد نازل ہوئی زبور نازل ہوئی ہے رمضان دے 18 ایام گزرن تو بعد نازل ہوئی ہے وَأُنزِلَ الْقُرْآنُ ل24 خَلَتْ مِن رمضان
فرمایا قرآن پاک نازل ہویا رمضان دے 24 ایام گزرن تو بعد نازل ہویا۔ حضرات تم دسنا کی چاہنا وا کہ کلا قرآن ہی نہیں دیگر کتاباں دیگر آسمانی کتاباں بھی نازل ہویاں نے تے او بھی رمضان دے مہینے اندر نازل ہویاں نے۔ قرآن بھی دیگر کئی کتب سماوی بھی آسمانی کتاباں ایک دے ان دی اے خاصیت ان دے اعلیٰ و عرفہ اور شان والا مقام والا ہون دی ایک وجہ ایوے کہ ان دے اندر قرآن پاک نازل ہویا دیگر آسمانی کتاباں بھی نازل ہویا۔ دوسری وجہ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث میرے پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے سنن ابن ماجہ فرمایا ان ھذا الشہر قد حضرکم وفیہ لیلۃ خیر من الف شہر۔ میرے پیغمبر فرماندے نے لوگوں اس پورے سال دے وچ ایک سال دے وچ ہر سال پورے سال دے وچ ایک رات آندی ہے جیڑی 1000 مہینے نالوں بہترین ہے۔ 1000 مہینے اندازہ لگایا جائے صاحب کی طرح تقریباً 84.5 سال بندے نے تے ساڑھے ہاں عمر ہی نہیں کھوندی ہے 50 سال 60 سال 70 سال 80 سال بڑا کچھ حال ماریا 100 ہو گیا 125 ہو گیا یعنی ہوں تسی اندازہ لگا لو کہ 84 سال دے 84 سال تو بھی 84.5 سال تو بھی افضل او کلی رات ہے او سال دے اکو واری ہوندی ہے او کدوں ہوندی ہے اے 1000 مہینے تو بہتر رات ہوندی ہے تے اے بھی رمضان دے مہینے اندر ہوندی ہے۔ دوسری وجہ تیسری وجہ ان دے اعلیٰ و عرفہ ہون دی اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا سنن ابن ماجہ حدیث دا نمبر 1642 میرے پیغمبر فرماندے نے اذا کانت اول لیلۃ من رمضان صفدت الشیطان ومردت الجن میرے پیغمبر فرماندے نے لوگوں سن لو جدو رمضان دا مہینہ آ جاندہ ہے ہلے رمضان دی پہلی رات ہی ہوندی ہے رمضان دا آغاز ہی ہوندہ ہے تے اللہ پاک دی طرفوں سارے شیطانہ اور سرکش جنہ نو جکڑ دیتا جاندہ ہے جڑے بہتے ڈاڈے شیطان نے نا بندیاں نو بہتا کھچ دے نے بہتا ورگلان دے نے اللہ دے بندیاں نو بہتا دین تو دور کر دے نے فرمایا اینا وڈے وڈے شیطانانو وڈے وڈے سرکس جنانو جکڑ دیتا جاندہ ہے جکڑ دیتا جاندہ ہے۔ اے تیسری وجہ ان دے افضل اور اعلیٰ ہون دی رمضان دے اعلیٰ ہون دی اسی طرح چوتھی وجہ یعنی چوتھی خصوصیت اللہ پاک دے سونے پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے صحیح بخاری دیاں 2 حدیثاں پیش کرن لگا 1999 اور 1998 میرے پیغمبر فرماندے نے اذا دخل رمضان فتحت ابواب السماء وغلقت ابواب جہنم سونے پیغمبر فرماندے نے لوگوں اسی طرح پھر دوسری حدیث اذا جاء رمضان فتحت ابواب الجنہ سونے پیغمبر فرماندے نے لوگوں جدو رمضان دا مہینہ آ جاندہ ہے رمضان دا آغاز ہو جاندہ ہے رمضان اندر اللہ پاک دے حکم دے نال جہنم دے سارے دروازے بند کر دیتے جاندے نے اور اللہ پاک اپنے بندیاں دے واسطے جنت دے سارے دروازے کھول دے دے نے اور ایک فرشتہ اعلان کردہ ہے ندا لگاندہ ہے روزانہ رات دے ٹائم ایک فرشتہ اعلان کردہ ندا لگاندہ ہے یا باغی الشر اقصر یا باغی الشر اقصر اوہ برائی کرنے والے باز آ جا اپنی برائی تو رک جا برائی تو باز آ جا رمضان دا مہینہ ہی برائی تو باز آ جا جہنم تو بچ جا جہنم دے دروازے بند نہیں وَإِذَا اسی طرح پھر جڑا فرشتہ پھر دوسرا اعلان کردہ ہے یا باغی الشر اقصر او نیکی کرنے والے بندیا اے اللہ دے بندیا نیکی کرنے والے نیکیاں اندر ہور ود جا اللہ کو جنت اپنے نام کروا لے رمضان دیاں برکتاں
اے رمضان دیاں فضیلتاں نے، رمضان دیاں برکتاں نے، رمضان دیاں برکتاں نے، تے رمضان ان قریب تشریف لے آ رہے ہیں، چند دن تو بعد ان دی آمد ہے۔ دعا کرو اللہ سانو ان دیاں برکتاں سمیٹن دی توفیق عطا فرمائے۔ یہ بڑیاں برکتاں والا تے جدو رمضان آ جائے گا نا تے میں پھر اس طرح محبت و عقیدت دا اظہار کریا کرنا ہے۔ میں کیا کرنا؟ واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں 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 ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، چن چڑھیا ماہ رمضان دائے، چن چڑھیا ماہ رمضان دائے، سونے اللہ دے مہمان دائے، ہویاں بند شیطانیاں شیطان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، کڑیاں رحمتاں برکتاں بریاں نے، کڑیاں رحمتاں برکتاں بریاں نے، خوشیاں مومناں تائیں چھڑیاں نے، کڑیاں رحمتاں برکتاں بریاں نے، خوشیاں مومناں تائیں چڑیاں نے، ویکھو رحمتاں تنبوتان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، تنگ دست یا کوئی بیمار ہووے، تنگ دست یا کوئی بیمار ہووے، بے اولاد یا کوئی لاچار ہووے، آوازاں آندیاں نے رب رحمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، ہوندی رب دی عام منادی فرشتہ ندا کردہ ہے، ہوندی رب دی عام منادی کرو بدیاں دی بربادی، اے کڑیاں نے نیکی کمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں۔ اور شان سن، لیل قدر ہے اس دے وچ آئی، لیل قدر ہے اس دے وچ آئی، شان ہزار مہینوں ود پائی، کر تیاریاں اس نو پان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، بنا بخشش دا کچھ بہانہ تو، بنا بخشش دا کچھ بہانہ تو، لوٹ رحمت دا خاص خزانہ تو، کر تعظیمہ اس مہمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں، واہ برکتاں ماہ رمضان دیاں، اس اللہ دے مہمان دیاں۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن
लिन्नासी व बय्यिनातिम मिनल हुदा वल फुरक़ान। हज़रात हुण बात ते गौर फरमांदे जाना, बात ते तवज्जो फरमांदे जाना। मैं हुण तुहाडे अगे बड़े इख्तिसार नाल चार वजूहात रखियां ने, चार वजूहात रमज़ान दे अफजल और आला होण दियां। ए शान वाला मुकाम वाला क्यों है, इहदियां चार खसूसियात अर्ज कीतियां, होर भी कई खसूसियात, लेकिन खैर वक्त दी किल्लत है। हुण मैं अपने असल मजमून की तरफ आवां, जो मैं गुजारिशात करना चाहना कि देखो ये बड़ियां रहमतां वाला बड़ियां रहमतां और बरकतां वाला महीना है। अल्लाह सोनिया असी तेरा कुरान सुन लिया है, असी तेरा कुरान पढ़ लिया है, असी तेरे पैगंबर दा फरमान पढ़ ले आए, सुन ले आए कि तेरे इस महीने मैं ए महीने दे अंदर बड़ियां तू बरकतां रखियां ने। ये बड़ियां फजीलतां वाला बड़ियां बरकतां वाला महीना है। अल्लाह सोनिया साडा दिल करदा असी भी बरकतां हासिल कर लईए। क्यों जी दिल करदा है ना माशाअल्लाह। अल्लाह करे अल्लाह पाक अमल दी भी तौफीक अता फरमाए, अल्लाह बरकतां सानू नसीब फरमाए। अल्लाह सोने साडा दिल करदा रमज़ान दियां बरकतां हासिल कर लईए। अल्लाह सोने साडा जी करदा है अल्लाह जी सानू की करना पवेगा रमज़ान दियां बरकतां हासिल करने वास्ते। अल्लाह पाक फरमांदे ने मेरा कुरान पढ़ लवो, फरमाया या अय्युहल्लज़ीना आमनू कुतिबा अलैकुमुस्सियाम कमा कुतिबा अलल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तक़ून। अल्लाह पाक फरमांदे ने ईमान वाले ओ लोगो, जिस तरह तुहाडे तो पहले लोगां ते रोज़े फर्ज कीते गए, इसे तरह तुहाडे ते भी मैं रोज़े फर्ज कर दिते, तुहाडे ते भी रोज़े फर्ज कर दिते गए ने। अल्लाह जी केड़े रोज़े? अल्लाह जी साल दे रोज़े, ये 6 महीनों दे रोज़े नहीं 3 महीनों दे। इनकी वजाहत कित्थे वे? फरमाया वजाहत चाहते हो मेरे पैगंबर दा फरमान पढ़ लवो, क्योंकि सोने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस मेरे पैगंबर दे फरामीन कुरान दी तफसीर है। वजाहत चाहते हो पैगंबर दे फरमान उठा लवो। अल्लाह पाक दे सोने पैगंबर इस्लाम दा फरमान सही बुखारी अंदर मौजूद है। मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमांदे ने, फरमाया मन सामा रमज़ान ईमानन व इहतिसाबन गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़ंबिही। सोने पैगंबर फरमांदे ने जिस बंदे ने ईमान दी हालत विच जिस बंदे ने ईमान दी हालत सवाब दी नीयत दे नाल रमज़ान दे रोज़े रखे, अल्लाह पाक उनके पिछले गुनाहां ते माफियां दे कलम फेर देवेगा। अल्लाह एडियां बरकतां वाला महीना, असीं इहदे रोज़े रखांगे ते गुनाह मुआफ हो जाणगे। मालका सोनिया असीं ते तेरे बड़े गुनाहगार बंदे, अल्लाह असी ते कदम कदम ते गुनाह करने वाले, कदम कदम ते खतावा करने वाले। अल्लाह सोने असी ते चाहने ही है वा साड़ी ते चाहती है वे कि असी अपने गुनाह मुआफ करवा लईए। अल्लाह असी बड़े गुनाहगार लम्हे लम्हे ते गुनाह कर जाने अल्लाह तो अल्लाह सोने बड़े सियाकार असी ते चाहने ही है वा तू सानू माफ कर देवे, साडे गुनाह बख्श देवे। अल्लाह सोने जे रमज़ान दे रोज़े रखन नाल गुनाहां दी बख्शिश हुंदी है ते फिर ते असी जरूर अपने गुनाह मुआफ करवावांगे, फिर ते असी जरूर रमज़ान दे रोज़े रखांगे। अल्लाह फिर ते असी जरूर अपने गुनाहां दी बख्शिश करवावांगे। मेरे ओ बंदेओ तुसी बख्शिश करवाना चाहते हो मैं रोज़े रख लवो। अल्लाह जी रोज़े रखांगे, पर सवाल पैदा हुंदा कि रोज़ा किनू कहिंदे ने, रोज़ा किवें रखना है, रोज़ा किदों रखना है, रोज़े दा आगाज़ किदों हुंदा है, रोज़ा गुजारना किवें और इहदा इख्तिताम किस तरह हुंदा है। अल्लाह सोने सारी वजाहत सानू चाहिदी है। फरमाया मेरे पैगंबर दा फरमान पढ़ लवो, सारियां वजाहतां मिल जाणगियां। अल्लाह पाक दे सोने पैगंबर दा फरमान पढ़ लिया, सुनन तिरमिज़ी अंदर मौजूद है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इरशाद फरमांदे ने, फरमाया मल्लम युजमिअ सियाम
من لم یجمع الصیام قبل الفجر فلا صیام له. سونے پیغمبر فرما دے نے جس بندے نے رمضان، جس بندے نے روزہ رکھنا ہے، روزہ رکھنا ہے، جس دن روزہ رکھنا ہے اس دن دی فجر تو پہلا پہلا روزے دی نیت کر لوے تے ٹھیک، بغیر نہ اوندا روزہ نہیں ہوئے گا. فجر تو پہلا پہلا روزے دی نیت کر لوے، ارادہ کر لوے، نیت کر لوے. ہوندا ہے نا بعض مرتبہ بندے نے جانا ہے، ارادہ ہے چل یار میں کل سفر کرنا ہے، لمبا سفر ہے، تے سفر اندر اسلام نے رخصت دیتی ہے روزہ چھوڑن دی، بعد جو قضائی دینی ہے، تے میں لمبا سفر کرنا ہے، پریشانی بنے گی کل دا روزہ نہیں رکھ دا. اچھا بندہ ہونے سے رات دے نال سو گیا، کل روزہ نہیں رکھنا، میں سفر کرنا ہے. صبح اٹھیا فجر ہو گئی سی، فجر طلوع ہو چکی سی، سحری دا ٹائم ختم ہو چکے ہے، فجر ہو گئی ہے، ہونے دا ارادہ بدل گیا، نہیں یار سفر نہیں ہوا کتا جانا، کوئی وجہ بڑھ گئی، ارادہ بدل گیا ہے، سفر نہیں کرنا، چلو روزہ ہی رکھ لینا. ہونے کہندہ ہے میں چلو روزہ ہی رکھ لینا، ہونے فجر تو بعد اگر نیت کر دیتے ہونے دا روزہ نہیں ہوئے گا. فجر تو پہلا پہلا نیت کرنی، جس دن دا روزہ رکھنا ہے اس دن دی فجر تو پہلے پہلے پاویں ایک دن کرے پاویں 2 دن نیت کرے، جن دن مرضی پہلے کرے، پہلے پہلے نیت کرنی ہے. لیکن نیت کرنی کس طرح ہے؟ کیا اس طرح نیت کرنی وَبِصَوْمِ غَدٍ نَوَيْتُ مِنْ شَهْرِ رمضان؟ نہیں حضرات، اے الفاظ وَبِصَوْمِ غَدٍ نَوَيْتُ مِنْ شَهْرِ رمضان، اے روزے دی نیت دے الفاظ نہ قرآن چو ثابت، نہ کائنات دے امام دے فرمان چو ثابت، نہ صحابہ کرام چو ثابت. اے دین نہیں، لوگاں دے بڑھائے ہوئے الفاظ نے، لوگاں دے خود ساختہ الفاظ نے، تے لوگاں دے خود ساختگی دا نام دین نہیں. دین ہو جو آسمان تو نازل ہو رہا ہے، دین ہو جو پیغمبر نے دسے ہے، دین ہو جو قرآن دے اندر، پیغمبر دے فرامین دے اندر. تے اے الفاظ نہ سونے پیغمبر تو ثابت، نہ قرآن چو ثابت، نہ صحابہ تو ثابت نے. اے الفاظ دین نہیں نے. دین اندر نواں کم بدعت ہے، اور بدعت دا ٹھکانہ بدعت گمراہی دا ٹھکانہ جہنم ہے. اینا تو بچ جایا جے اے الفاظ نہیں نے. ویسے بھی اگر غور کرو، تھوڑا جے توجہ کرو تو معاملے سارے حل ہو جاندے ہیں. توجہ کرن دی دیر ہے، توجہ نہیں کر دے. کوئی بھی معاملہ ہے نا، تھوڑی محنت کرو، توجہ کرو، معاملہ حل ہو جاندہ ہے. توجہ کرو. ساڑھے نا ایک جملہ بولیا جاندہ ہے، جن احباب نے پتا ذرا بولیا جائے، وَإِقْرَارٌ بِاللِّسَانِ، وَإِقْرَارٌ بِاللِّسَانِ، زبان سے اقرار کیا جاتا ہے. اور زبان نہ جڑے الفاظ دل تو زبان تے آگے نے، تیرے دل چو دماغ چو زبان تے آگے، اور نیت نہیں رہی، اور اقرار ہو گیا، اور نیت دی حدود چو باہر آگے نے، اقرار تک پہنچ گئے نے. تے جڑے الفاظ جو بات جو معاملہ تیرے دل اندر ہے وہ نیت ہے، ان دا نام ارادہ ہے. دل دے ارادے دا نام نیت ہے. عرض کرنا چاہ رہے ہیں، دسنا اے چاہ رہے ہیں کہ اینا لفظاں دے نال جڑے لفظ مشہور نے، اینا لفظاں دے نال روزے دی نیت نہیں کرنی. دل دا بس ارادہ میں روزہ رکھنا ٹھیک ہو گیا، نیت ہو گئی ہے. دل دے ارادے دا نام نیت ہے. روزہ جس دن دا روزہ رکھنا ہے اس دن دی فجر طلوع ہون تو پہلا پہلا نیت کرنی ہے. اللہ سونیا نیت کر لئی ہے، ہن کی کرنا ہے؟ فرمایا اٹھاؤ میرے پیغمبر دے فرامین. اللہ پاک دے سونے پیغمبر فرمایا اٹھا لو میرا قرآن. فرمایا وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ. اللہ پاک فرماتے ہیں کھاؤ پیو کدوں تک؟ من الفجر، فجر تک، جب تک فجر نہیں طلوع ہو جاندی کھاؤ پیو. ہن حضرات ایک دن نال میں حدیث پیش کر کے بات سمجھانا. صحیح بخاری، صحیح ابن حبان، نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا من صام، ہاں سونے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے الفاظ سونے پیغمبر فرماندے نے تسحروا ولو بجرعۃ من ماء. سونے پیغمبر فرماندے نے لوگوں سحری کریا کرو پاویں پانی دا ایک گھٹ ہی کیوں نہ ہووے. سحری کرو پاویں گھٹ ہی پی لو. ان سوال پیدا ہوتا ہے آخر ایڈی ترغیب کیوں دلائی نبی علیہ السلام؟
فرمایا کوٹی پی لو سحری کرو. سوال پیدا ہوتا ترغیب کیوں ہے, انہی کیوں رغبت ہے؟ اندیاں دو وجہ نے. اپنے مسلمان بھائیوں دے نال خیر خائی کرنی چاہیے. محسوس نہیں ہوندے نا جتے دیکھو گے نا ساتھی میرا ستا ہے ہمسایا ستا ہے ہلکا جا ہلا دو, کوئی نہیں, انسان نیند آ جاتی ہوندی ہے, محسوس نہیں ہوندے نا تاکہ وہ اپنی انسلٹ محسوس نہ کرن. تو حضرات عرض کر رہے ہیں کہ نبی عرض کر رہے ہیں کہ ہوں اندی وجہ کی ہے آخر سحری دا اتر ترغیب دلان دا مقصد کی ہے. حضرات اندی دو وجوہات نے. پہلی وجہ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے. نبی پاک علیہ السلام دی حدیث صحیح مسلم اندر موجود ہے. فرمایا فصلوا ما بین صیامنا و صیام اہل الکتاب. سونے پیغمبر فرماندے نے لوگو ساڑھے اور اہل کتاب دے روزیاں دے درمیان فرق کرنے والی ایک کوئی چیز ہے, کیڑی ہے؟ فرمایا اکلۃ السحری, او سحری دا کھانا ہے. بعض احباب نو علم ہوئے گا اہل کتاب یہودی عیسائی اے سحری نہیں کر دے, اج روزہ رکھے ہے انہاں وصال کرنا ہے, وصال کرنا ہے, سحری نہیں کرنی, کل شامی جا کے نہ کھولنا ہے. فرمایا ساڑھے اور انہاں دے درمیان فرق کرنا, انہاں دے روزیاں دے درمیان اور ساڑھے روزیاں دے درمیان سحری دا فرق ہے. یہ سحری نہیں کرتے تسی مخالفت کرو, انہاں دی سحری کرو, انہاں دی مخالفت کرو. ایک تے اے وجہ سحری دی رغبت دلان دی. دوسری وجہ بڑی اہم, دوسری وجہ سے بخاری اٹھا لو حدیث دا نمبر 1923. اللہ پاک دے سونے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا تسحروا فإن فی السحور برکۃ. میرے پیغمبر فرماندے نے لوگو سحری کریا کرو, سحری دے اندر اللہ پاک نے برکت رکھی ہے, یعنی سحری دا کھانا کھایا کرو تواڈے تے اللہ دی طرفوں برکتاں نازل ہون گیاں. بندے نے روزہ نہیں نہ رکھنا, میں مثال طور پہ بات کرنا, سفر تے جانا ہے روزہ نہیں رکھنا, پھر کیڑی گل روزہ نہیں رکھنا, اٹھ کے سحری کھا لو, روزہ پاویں نہیں رکھنا, برکت نہ چھڈے, برکت والا کھانا ہے. روزہ پاویں نہیں رکھنا, بیمار ہے, سحری ٹائم اٹھ پوے, سحری دا کھانا کھائے, برکت رکھی ہے اندے چ اللہ نے. اور اس طرح نبی اسلام نے پھر رغبت بھی دلائی ہے. بچے ستے نے, بچیاں نو جگا دو, پتر ہے اٹھو سحری کرو. سحری دے کھانے اللہ نے برکت رکھی ہے. ایک تے برکت مل جائے گی, دوسرے نمبر تے بچیاں نو پھر عادت پیندی اٹھن دی. جویں جویں بڑے ہون گے عادت پوے گی روزے رکھن گے, بچپن تو عادت پوے گی, عادت بھی پہ جائے گی روزے رکھن دی, نال برکتاں دا بھی حصول ہوئے گا, برکتاں بھی ملن گیاں. نال نماز پڑھی ہے, جماعت نال نماز پڑھن گے, بعد چو پھر سو لین, نیند پھر پوری کر لین. وڈا ہے چھوٹا ہے جیڑا بھی یہ کوشش کرو کہ سحری ٹائم اٹھا کے انہوں نے سحری کروا دو, سحری دا کھانا کھوا دو. کیوں؟ کیونکہ سحری دے کھانے اندر اللہ پا رکھیاں نے, سحری دا کھانا مبارک ہے. حضرات انہیں سحری دا کھانا انہوں مزید برکت والا بنانا چاہتا ہے نا جیڑا بندہ, وہ ایک حدیث سن لوے نبی علیہ السلام دی, سنن نبی داود اندر موجود ہے. اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا نعمہ سحور المؤمن التمر. میرے پیغمبر فرماندے نے مومن دی بہترین سحری کھجور دے نالے. کھجور مومن دی اچھی سحری ہے. تسی باقی چیزاں کھانیاں نے, دیگر لوازمات کھانے نے, پراٹھے نے, روٹیاں کھانیاں نے, سحری کرنی ہے اندے نال کھجوراں شامل کر لو. ایک دے سحری دا کھانا مبارک ہے, اس تو بعد نبی پاک دی سنت ہے, نبی پاک دی حدیث تے عمل ہوئے گا, کھجوراں شامل کر لو, حدیث تے عمل ہوئے گا, اللہ پاک مزید برکتاں عطا فرمائے گا. وعدے دیاں برکتاں نے نا, کیوں چھڑیے نا. سحری اندر کھجوراں شامل کر لو, کھجوراں کھایا کرو سحری دے کھانے دے اندر. اے چونکہ اگوں رمضان قریب میں تاں دے مسائل عرض کر رہے ہیں, ضروری سمجھ رہے ہیں. اسی طرح ہن پھر سحری کرنی کدوں ہے؟ مثال دے طور تے میں ایک بات کرنا کہ سحری دا ٹائم ہے 2 گھنٹے 2.5 گھنٹے. اللہ جی ساری کدوں کرنی ہے؟ کیا ساری جدوں دا ٹائم شروع ہو گیا, کیا پہلے ٹائم اندر کرنی ہے, کیا درمیانے ٹائم اندر کرنی ہے, کیا سحری دے آخری ٹائم اندر سحری کرنی ہے, کدوں
سحری کرنی ہے دی وضاحت چاہتے ہو تے حدیث پڑھ لو اللہ پاک دے سونے پیغمبر علیہ السلام فرما دینے معجم الکبیر للطبرانی امام طبرانی دی کتاب فرمایا انا معشر الانبیاء امرنا بتعجیل فطرنا وتأخیر سحورنا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے سانو انبیاء دی جماعت نو حکم ملے ہے کہ افطاری لیٹ کریے ساری لیٹ کریے افطاری جلدی کریے ساری دیر دے نال کرنی ہے اسی طرح پھر دوسری حدیث سن لو مزید وضاحت ہو جائے گی صحیح بخاری حدیث دا نمبر 1921 حضرت زید بن ثابت رضی اللہ عنہ فرماندے نے تسحرنا مع النبی صلی اللہ علیہ وسلم ثم قام الى الصلاة حضرت زید فرماندے نے اسا سونے پیغمبر دے نال ایک مرتبہ سحری دا کھانا کھادا میرے پیغمبر سحری تو فارغ ہوئے سحری دا کھانا کھا کے سونے پیغمبر نماز واسطے اٹھ گئے نماز واسطے چلے گئے اے روایت اے حدیث بیان کی تھی حضرت زید بن ثابت نے تے کول حضرت انس بن مالک سب کہہ دو رضی اللہ تعالی عنہ حضرت انس بھی بیٹھے نے فرمان لگے حضرت انس نے سوال کیتا پیارے زید جی اے دسونا کم کانا بین الاذان والسحور اے پیارے زید جی اے دسونا تساں جدا پہ جدو پیغمبر علیہ السلام دے نال سحری کیتی سی نبی پاک علیہ السلام نے جدو سحری کیتی سی او سحری دے وقت اور اذان دے درمیان کنا کو ٹائم سی نبی پاک علیہ السلام نے جدو سحری کیتی اودو اور اذان دے درمیان کنا کو وقفہ سی حضرت زید فرمان لگے قدر 50 آیت تقریباً 50 آیات دی تلاوت ہے 50 بندہ قرآن دیا 50 آیتاں دی تلاوت جنی دیر چ کر لیندا ہے نا اینی دیر دا وقفہ سی تے حفاظ کرام قراء کرام جانتے نے جڑا بندہ جنہ تسلسل ہوئے روانگی ہوئے نا او 50 آیتاں ایویں 10-15 منٹ چ بڑی آسانی دے نال پڑھ لیندا 50 آیتاں قرآن دیاں تے فرمایا اندازن ہن اے اندازہ لا لو کہ نبی پاک علیہ السلام نے جدو سحری کی تھی سحری تو فارغ ہوئے تے اندازن اذان تقریباً اذان اندر 10 تو 15 منٹ باقی سن یعنی دسنا کی چاہنا وا پچھلی حدیث ایک اور اس حدیث جو ثابت ہو گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سحری آخری وقت اندر کی تھی یہ اذان دے بالکل قریب ترین وقت اندر کی تھی یہ اذان دے بالکل قریب ترین وقت اندر سحری کرنی ہے اے نہیں اذان ہونی ہے 4:15 تسی جناب 3:30 بجے کھانا کھا کے بہ جاؤ نہیں سحری کرنی اندازہ ہے نا 4:15 10 منٹ اذان ہو جانی ہے تسی 4 بجے سحری کر لو 3 بار کے 50 منٹ تک کر لو 3:45 کر لو یعنی اذان دے قریب ترین وقت اندر سحری کرنی افضل وقت دے سحری دا اور حضرات ہونے بات مکمل ہو گئی ہے سحری دی ہن ایتھے ایک اور بھی گزارش کرنا چاہنا ساری دا دیر نال کرن دا حکم ہے دیر نال ساری کرن دا حکم ہے یعنی اذان دے قریب ترین وقت دے اندر لیکن ساری لیٹ کرن دا دیر نال کرن دا مطلب اے بھی نہیں ہے اذاناں ہوندیاں رہن تسی کھاندے رہو ایندا مطلب اے بھی نہیں کہ اذاناں ہو رہی ہے بندہ کھا پی رہا ہے ہاں کدی ہوندا ہے اتفاقاً بندہ لیٹ ہو گیا ہے جاگ نہیں آئی یا کوئی اور مجبوری بن گئی پھر اسلام بڑا آسان دین ہے بہت آسان دین ہے بڑیاں رخصتاں پھر اندر واسطے رخصت ہے سنن نبی داود حدیث دا نمبر 2350 حضرت سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا اذا سمع احدکم النداء والإناء على يده فلا يزعه حتى يقضي حاجته سونے پیغمبر علیہ السلام فرما دے رہے جدو کوئی بندہ سحری کردہ پیا ہے کدی اس طرح ہو گیا ہے کہ وہ سحری کردہ پیا کھانا کھا رہے ہیں تے سحری دا کھانا کھاندے اذان ہو گئی فجر ہو گئی اذان ہو گئی ہن کی حکم ہے ہن اس طرح کرے جڑا کھانا موجود ہے نا اندے کول اویلیبل کھانا موجود جڑا کھا رہا ہے وہ کھا لوے ایندا مطلب اے بھی نہیں کہ ہن چاہ بھی پک رہی چاہ بھی آ گئی چاہ پک گئی جو بھی آ گئی ہے لسی بن کے بھی آ گئی ہے اور بھی چیزاں نہیں
ہوں تیار نہیں کرن بہ جانا، جڑا تیار ہو رہا ہے وہ نہیں، کھانا موجود ہے کھا رہا ہے، حتی یقضی حاجتہ منہ، اپنی ضرورت دے مطابق کھا لے، انہی کو رعایت ہے، اس تو مزید لیٹ نہیں کرنا چاہیے۔ ہن اے رعایت آ گئی ہے کہ اتنا کو ہن سحری دی بات مکمل ہو گئی ہے، بندے نے سحری کر لئیے، اللہ سونیا سی تیرے پیغمبر علیہ السلام دے فرامین سن لینے سحری دے متعلق، سحری کیویں کرنی ہے، کدوں کرنی ہے، کادی کرنی ہے، اور سحری دی فضیلتاں دے متعلق بھی حدیثاں سن لیاں نے۔ اللہ سونیا سی سحری رکھ لے، سحری کر لئیے، نماز پڑھ لئیے، روزہ رکھ لے آئے، روزے دا آغاز ہو گیا ہے، ہن اسی باقی روزہ کیویں گزارنا ہے، اللہ پاک دے سونے پیغمبر علیہ السلام دی حدیث پڑھ لگو سمجھ آ جائے گی۔ صحیح بخاری اللہ پاک دے سونے پیغمبر علیہ السلام فرما دینے الصیام جنۃ فلا یرفث ولا یجہل وان امرؤ قاتلہ او شاتمہ فلیقل انی صائم مرتین۔ سونے پیغمبر علیہ السلام ارشاد فرما دینے فرمایا لوگو روزہ ڈھالے، روزہ ڈھالے، جڑا جس بندے نے روزہ رکھیا فلا یرفث، وہ کوئی بےہودگی والی بات نہ کرے، بے حیائی والی فحش بات نہ کرے، ولا یجہل تے لغو بات نہ کرے، جہالت والی بات بھی نہ کرے، وَإِنِ امْرُؤٌ قَاتَلَهُ أَوْ شَاتَمَهُ، کوئی بندہ انہیں پہل کردہ بھی نہ چھیڑدہ بھی انہوں لڑائی لیندہ ہے، کوئی گال کردہ ہے لڑائی لیندہ ہے، تے اے نہیں کہ گوں لڑن لگ پوے، روزہ رکھیا کچھ روزے دا لحاظ کر لبے، انہوں کہوے انی صائم، انی صائم، بھئی میں روزہ رکھیا تیری مہربانی میرا روزہ خراب نہ کر، انہوں کہہ دے میں روزہ رکھے ہے، میں تینا لڑنا نہیں چاہتا، تیرا جواب نہیں دینا چاہتا، یعنی پیغمبر علیہ السلام دے فرمان دا مطلب بے کہ روزے نو ڈھال بنائے۔ اچھا روزہ کی نو کہیں دے روزہ اے میں شروع چرز کرتا ہی میں قصدہ نہیں عرض کیتا، میری تردید دے حساب میں شروع چباندہ سی، اے میں جان بوجھ کے اتھوں واسطے رکھیا سی۔ روزہ اردو اور فارسی دا لفظ ہے، اصل چے فارسی دا لفظ ہے، تے فارسی جو اردو چاہیا، چونکہ اردو ایک باقاعدہ کوئی زبان نہیں، اے لشکری زبان ہے، یعنی کچھ زبان کچھ الفاظ فارسی دے، کچھ عربی دے، کچھ انگلش دے، کچھ ہندی دے، کچھ اور زبان دے، کچھ اور زبان دے، مختلف زبانہ دے الفاظ جمع ہو کے اردو زبان بنی ہے، تینے اندر کئی زبانہ دے الفاظ آ جاندے ہیں۔ ہن اے روزہ فارسی زبان دا لفظ ہے بیسیکلی، تے اینو عربی سے کہندے ہیں صوم، صاد واو میم، صوم دی لغت پڑھ لگو، صوم دا معنی رک جانا، باز آ جانا، تے شرعی معنی اصطلاحی معنی ہر اس کام سے باز آ جانا جس کام سے شریعت نے منع فرما دیا ہے، اے ہے روزہ۔ لیکن افسوس ساڑھے ہاں روزہ اس نے سمجھا جاندہ ہے، بس کھانا پینا چھڑ دیتا ہے روزہ ہے، اور جو مرضی کری ہوں لڑائیاں بھی لڑی ہوں سب کچھ کری ہوں روزہ ہے۔ پیاریا نہیں، صرف کھان پینو چھڑن دا نام روزہ نہیں ہے، اکھی روزہ تے کنی روزہ، اکھی روزہ تے کنی روزہ، روزہ مکھ زبانو ہتھی روزہ تے پیری روزہ، روزہ دلوں بجانو او تن دا روزہ تے من دا روزہ، تن دا روزہ تے من دا روزہ، روزہ سارے دم دا ایسے روزے دار اتے بسے می کرم دا، ایسے روزے دا رب نے لوگو شان بلند فرمایا، اے ہو روزہ جس دیتا ہی ڈھال نبی فرمایا۔ حضرات عرض کر رہے ہیں کہ روزہ نبی پاک علیہ السلام نے اینو ڈھال قرار دیتا ہے کہ روزہ ڈھالے ڈھال۔ چلو اینو میں عرض کرنا پہلے نمبر تے میں روزے دا معنی عرض کیتا ہے،
روزے دا مانا ہر اس چیز تو رک جانا جڑے کم تو شریعت نے منع فرمایا ہے۔ اگے پھر ان دی وضاحت حدیث اندر بھی آ گئی ہے۔ نبی پاک اسلام فرما دے نے اس بندے نے روزہ رکھیا او خصوصی طور تے خیال رکھے، او کوئی فحش او کوئی بےہودہ بات نہ کرے، بے حیائی والی گل نہ کرے، او گالی گلوچ نہ کرے، او لڑائی نہ کرے، او چغلی نہ کرے، غیبت نہ کرے، دیگر برائیاں تو بچ جاوے۔ لیکن اج کل دے مسلماناں دا حال ہے روزہ رکھے ہے، مسجد اندر آگے نے، نماز پڑھی ہے تے نماز تو بعد ٹولیاں بن جاندیاں نے۔ ایک ٹولی اوتھے بن گئی ہے، او دے جناب 4-5 بندے بیٹھے نے، ایک ادھر بن گئی ہے 4-5 بندے بیٹھے نے، ایک ادھر بن گئی ہے 4-5 منڈے بیٹھے نے۔ ایک یہ ہو رہا ہے کوئی جناب گپا ماردا پہ فلانی فلم کس طرح دی ہے، کوئی گپا ماردا پہ ارطغرل ڈرامے دا فلانا سین کس طرح دا ہے، کوئی گپا ماردا پہ میرا فلانا کاروبار اس طرح چل رہا ہے، کوئی گپا ماردا پہ فلانی فلم دا سین کس طرح ہے، کوئی گالی نکال رہا ہے، کوئی غیبت کر رہا ہے، کوئی چغلی کر رہا ہے، کوئی جھوٹ بول رہا ہے۔ لوگوں دسو اے سارا کچھ کرنا سی تے پھر روزہ کی کر روزہ رکھن دا مقصد کی ہے جے ہوئی سارا کچھ کرنا سی۔ پیاریو انہاں چیزاں تو بچن دا نام ہی روزہ ہے۔ گھراں اندر ویکھ لو اے تے مسجد اندر کر دے پے نے، گھراں اندر ویکھ لو اوتھے کی ہے جناب بیبیاں بیٹھیاں نے، کوئی اوندی چغلی پی کر دی ہے، ساری یعنی بعض خواتین کوئی اوندی چغلی بھی کر دی ہے، کوئی اوندی غیبت بھی کر دی ہے، اوندا بندہ اے ہو جا، اوندی فلانی اے ہو جی، اوندا فلانا۔ او یار تینوں کرنے کی ضرورت ہے؟ اپنا روزہ ایویں خراب کرنی پئی کرنا پہ آئے، غیبتاں چغلیاں اور پھر لڑائیاں بھی عام ہوندیاں نے۔ بالخصوص جنہ گھراں اندر کٹھیاں فیملیاں رہندیاں اوتھے تے لڑائی ضرور ہو جاندی ہے، لیکن پیاریو لڑائیاں چغلیاں غیبتاں جھوٹ وغیرہ برائیاں تو بچن دا نام روزہ ہے۔ نبی پاک اسلام نے اینو ڈھال کیوں قرار فرمایا ہے؟ فرمایا روزہ ڈھال ہے، ڈھال۔ ان تو میرے خیال ڈھال دی وضاحت کرن دی ضرورت ہی نہیں ہے۔ ان خیر نال ارطغرل ڈرامہ ہی ایڈا مشہور ہو گیا، ہر بندے نو پتہ ڈھال کی ہوندی ہے۔ پہلے زمانے چ نا بزرگ جان دے نے جدوں تلواراں نال جنگاں ہوندیاں ہن، تلوار تیر استعمال ہوندے سن، حربی ہتھیار، ادوں تلوار دا وار آیا، تیر دا وار آیا تے ڈھال نہ روکیا جاندا۔ جویں توی ہوندی نا، توی وڈی ساری، اس طرح وہ گولائی اندر بنی ہوندی ڈھال، پیچھے مٹھی لگی ہوندی، بازو تے پہنیا جاندا، انہیں نہ روکیا جاندا وار نو۔ فرمایا روزہ ڈھال ہے، روزہ ڈھال ہے، ان دے ذریعے چغلی آئی ہے، روزے نو ڈھال بناؤ، چغلی نو دور کر دو۔ غیبت آئی ہے، روزے نو ڈھال بناؤ، جھوٹ آیا روزے نو ڈھال بناؤ، لڑائی آئی ہے روزے نو ڈھال بناؤ، ہر کم دے اندر ہر برائی دے اگے روزے نو ڈھال بنا لو۔ جے تہاڈا روزہ تہاڈے واسطے ڈھال نہیں تے تانوں اس روزے دا کوئی فائدہ نہیں ہوے گا۔ میں نہیں کہندا، نبی علیہ السلام دی حدیث سن لو پھر بات ختم کراں۔ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، میرے پیغمبر علیہ السلام ارشاد فرماندے نے، سونے پیغمبر علیہ السلام دی حدیث فرمایا من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجۃ ان یدع طعامہ وشرابہ۔ حضرات نبی پاک علیہ السلام دی حدیث میرے پیغمبر فرماندے نے، لوگوں سن لو، جس بندے نے جھوٹ روزہ رکھ کے بھی جھوٹ نو نہیں چھڈیا، روزہ رکھ کے بھی جھوٹ تے عمل کرنا نہیں چھڈیا، اللہ پاک نو اوندے بھکھیاں پیاسیاں رہن دی کوئی ضرورت نہیں ہے۔ وہ ایویں بھکھا پیاسا پہ کٹدا ہے، اللہ نو اوندے ایسے روزے دی کوئی ضرورت نہیں جے تو برائیاں تو نہیں بچنا۔ اس واسطے میں مؤدبانہ گزارش کراں گا، روزہ رکھے دا حق ادا کرے آجے، روزے دی حالت اندر جھوٹ نہیں بولنا، غیبت چغلی ہر قسم دی برائی تو بچ جانا ہے۔ اسی طرح پھر بعد افطاری دی آ جاندی ہے، ہن افطاری دی وضاحت عرض کرن دا ٹائم نہیں ہے، جمعے دا ٹائم ختم ہو چکیا ہے، میں اتنی کو گزارش ہی کرنا، روزہ مکمل ہو گیا ہے، میں وقت ہوندا تے افطاری دے مسائل بھی عرض کر دیندا۔ ہن روزہ بندے نے مکمل کر لیا ہے، افطاری دی بات آئی ہے، افطاری دی بات تسی آئندہ جمعہ سماعت فرما لو گے۔ جس بندے نے روزہ مکمل کرن تو بعد افطاری مسنون طریقے دے نال کر لئیے، نبی پاک علیہ السلام دے دسے ہو طریقے نال افطاری بھی کر لئیے، اللہ سونیا اسی تیرے پیغمبر دے دسے ہوئے طریقے دے مطابق ساری بھی کیتی، روزہ بھی تیرے پیغمبر دے دسے ہوئے طریقے دے مطابق رکھ لیا، گزار لیا، ساری بھی تیرے پیغمبر دے دسے ہوئے طریقے اور ٹائم دے مطابق کیتی۔ اللہ سونیا